ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت سے تاں کے رڑکی میں خبر دیندا ہوں تو رڑکی واسی ثقافتی رنگن میں رنگجی ویان سجو دی پریس کلب رڑکی تے ثقافتی ریلی جی آمد ثقافتی ریلی کے خطاب کندے چے ہے تے ثقافتی دیہاڑو ملائن والے اعلان کھاں پوئے 10 سالن کھاں وٹھی اساں ان دیہاڑے کے عید جو دی سمجھی کرے ملائندا ہوں ہر سال اساں پنجی ثقافت کے زندہ رکھن دے لئی ہی دی ملائندا رہندا سی شہرن پارا پریس کلب رڑکی تے ہوج مالو قومی گیت تے رقص پن کیو ویو شام جو دیر سان نوجوان شاگردن سویں موٹر سائیکل ان کارن جی ریلی کڈی وئی گاڑین جیپن کے ثقافتی رنگن سان رنگیو ویو گاڑین تے اجرکوں لگائے سندھ سان محبت جو اظہار کیو ویو شاگردن پریس کلب تے پہنچی ہوج مالو تے رقص پن کیو شاگردن نور حسن وقار سمے جو عرفان سمے جو بہادر ان بن چیو ہے تے سندھ اساں جی جیجل ماں ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com